دا سور دا روزی دی دا اعتکاف روزی دی بس پدے بلی جمعی تلا نرشی اعتکاف پا شروع شی عائشہ بی بی فرمائی رسول اللہ چے ہجرت کری دے مدینی طیبے تا نو عمر برے عرص پرے خودی دو خو اعتکاف ندی پرے خودی تا خو پخپل جن کے لا اعتکاف ندی کری ای شما تا خود رسول اللہ پر سنت و شنطوب کرے دی اعتکاف بل شہدی دلتا دمانگا دالکا ناستی چیلی تا سلویخ تروزو تا اغوین دا قدر رسول اللہ اولی دو سارے رات بیانو کو دلتا زمان خاص مورد دی بس رسول اللہ اولی تو در رسول اللہ دا طرف رب سلام راغی وعلیکہ السلام ورحمت اللہ وبرکاتہ بس دا دیر دی بس خبر خواست چیلے تناستی لقد در رسول اللہ تا سلامو کو رسول اللہ دت سلامو کو وعلیکہ السلام ورحمت اللہ وبرکاتہ دا دی چیلی برکت دے زما دیر کسان گیر چا پیر ناستی ما پخپلا دیر چیلی کڑی دی اعتکافون میں کڑی دی پر لوی اختر کی لوی اختر کی نہ روزے اعتکاف ہم کڑی دی اعتکاف سر خروجہ دا سے دا لکا دا مانزہ دا پر ابدس اعتکاف دا شکار دی چی رسول اللہ پریخود ان دی اریو سنت پریخود دی اعتکاف پریخود ان دی اور رسول اللہ تھا خبرہ تکم رشتہ وایا پیغمبری پسمی لوشوا وایا فا اعتکاف پسمی لوشوا پیغمبری غار حرا کے چی موتقب شو پیغمبری رحل وکان بحرا جاءه الملک اقرأ رسول اللہ چی کامیاب شوی دے نو پا اعتکاف مانی پیغمبر شوی دے تا پا خفل جن کی اعتکاف نکو تم بیانے دعوی کئی چیز درس نا آوازی روجہ دا تا تا خبرکم قرآن شریف کی دی روجی دیر بیان دے دا روجی دمرا بیان دے کنی چا طول کالی کین وہ مخدم نشی اور زمان روجہ دیر سخت خوخدا زمان دا دک خیٹ بالکل بدش دا رسول اللہ سخت بدش وقت دا چارو دا پلانکیو دا سیزونا دا ما پخپل زندگی کے خلی دا دماغ خرابی تشخیط بسا دے روجہ کے لوئے کمال دے وجنا عبداللہ ابن زبیر دا اسماء بی بی مبارک کی زوید صدیق اکبر مسیح دول سرد پر لپس روجہ نیول دول سرد دا سروجہ دا دا زمان تنگر یو معشوم دے تا چلنے دے نا پی خور دے اگر جینی سی معشوم دے دمر لہذا ردی وجنا عائشہ بھی فرمائی رسول اللہ بطول دمر اعتقاب کرو پا کم کال مانی جوابات کے دے بخاری کے راغلی دی ملا سورج اعتقاب پہ کہو پا دیز اللہ باندے شل روزی اعتقاب کو معلوم شچے اعتقاب ہم ضروری دے تراویم ضروری دی جناب رسول اللہ فرمائی خدای پتا سمان دے تراوی روجی پر اسکڑی دی وَسَنَنْتُ لَكُمُ الْقِيَامِ ما سنت گڑ دے چھ تراوی کوائی